کسی ولی دے کول جاؤ نا زبان دے نال دل بھی سنبھالنا چاہیے، کیونکہ اللہ دے ولی دلاں نوں بھی جاندے نے، انہاں نے ایمان دے نال اچھے عمل بھی کیتے، اللہ پاک انہاں نوں راضی ہو کے انہاں نوں ولایت عطا فرمائے۔ جاگ جیلا پیر پیران غوث پاک شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ مدینے پاک اپنے نانا جان کو حاضری دے کے آ رہے سی۔ غوث پاک حسنی حسینی سید نے رستے چ ایک چور کھلوتا سی، وہ انتظار سی اپنے شکار دے کہ کسی نے لٹنا سی انہیں۔ جدوں غوث پاک وہ دے قریب پہنچے تے پوچھا تو کون ہے؟ انہیں کہا میں تو ایک دیہاتی بندہ، تے آپ نے پہچان لیا کہ چور ہے۔ ادھر او دے دل چ اللہ پاک نے پاتا کہ اے غوث پاک نے کوئی عام آدمی نہیں نے، تو او دے دل چ جڑا خیال آیا تو غوث پاک نے اللہ دی رحمت نال جان لیتا، فرمایا ہاں میں عبد القادر ہاں۔ غوث پاک دا نام ہے عبد القادر۔ چور نے جو سنیا تے غوث پاک نے تے قدماں چ پی گیا اور زبان تے کی سی یا سیدی عبد القادر شیء للہ، اے میرے سردار عبد القادر میرے حال تے رحم کرو، اے بار بار کہن لگا۔ تو غوث پاک نو رحم آ گیا تے اللہ دی بارگاہ چ دے واسطے دعا کیتی تے اللہ دی شان میرے غوث پاک دی برکت نال دعا نال اللہ پاک نے اس چور نو ولایت دا مقام عطا فرما۔ سبحان اللہ، کی شان ہے میرے غوث دے کہ جڑے چوراں نو ولی بنا دیندے۔ سبحان اللہ۔ اور اے بھی یاد رکھنا کہ جدوں کسی عالم دے کول جاؤ تے زبان سنبھالنی چاہیے، ایویں ادھر ادھر دے نہیں مارنی چاہیے۔ اور کسی ولی دے کول جاؤ نا زبان دے نال دل بھی سنبھالنا چاہیے، کیونکہ اللہ دے ولی دلاں نوں بھی جاندے نے، کیونکہ وہ اللہ دے ولی نے، انہاں نے ایمان دے نال اچھے عمل بھی کیتے، دن رات اللہ رسول نو یاد کیتا، شریعت تے عمل کیتا، فرائض تے عمل کیتا، واجبات تے عمل کیتا، سنتاں تے مستحبات تے دن رات خیر دے کام کیتے، تلاوتیں کیتیاں، درود پڑھے، استغفار کیتا، کلمہ طیبہ پڑھیا، دل چ کسی دے بغض نہیں انہاں دے، کسی دا بغض نہیں، تے وہ نیکیاں کردے نے، اللہ پاک انہاں نوں راضی ہو کے انہاں نوں ولایت عطا فرمانے، پھر انہاں دی نظر دے نال چور کتب بن جاندے نے۔ سبحان اللہ۔ اللہ پاک غوث پاک دی اور اپنے پیراں دی سانو نسبت عطا بھی فرمائے اور اولتے استقامت بھی عطا فرمائے، آمین۔